الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الامین الکریم وما ارسلناک الا رحمتا للعالمین ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا علیہ وآلہ وآصحابہ اجمعین بڑی محبت سے پڑھی الصلاة والسلام علیکہ یا سید یا رسول اللہ وعلا آلکہ وصحابکہ یا سید یا نبی اللہ الصلاة والسلام علیکہ یا سید یا رحمت للعالمین گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل رہنما یا نبی یا نبی نظر کرم فرمانا یا نبی نظر کرم فرمانا اے حسنین
کے نانا اے حسنین کے نانا یا نبی بولو یا نبی بولو یا نبی نظر کرم فرمانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا زہرا پاک کے صدقے ہم کو طیبہ میں بلوانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا آپ کے در کا میں ہوں بھکاری آپ ہیں میرے داتا آپ کے در کا میں ہوں بھکاری آپ ہیں میرے داتا سارے رشتے ناتوں سے ہے پیارا آپ کا ناتا آپ تو ہیں آپ تو ہیں آتا ہے جن کو سب کی لاج نبھانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا سج گئی ہے میلاد کی محفل کیا ہے خوب نظارہ سج گئی ہے میلاد کی محفل کیا ہے خوب نظارہ کیف و مستی میں ڈوبا ہے دیکھو عالم سارا ڈھونڈ رہی ہے ڈھونڈ رہی ہے ڈھونڈ رہی ہے آپ کی رحمت بخشش کا بہانہ اے حسنین کے نانا اے حسنین کے نانا یا نبی بولو یا نبی بولو یا نبی نظر کرم فرمانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا بے سایہ ہے لیکن دو جگ پر ہے آپ کا سایہ بے سایہ ہے لیکن دو جگ پر ہے آپ کا سایہ عرش معلا بنا دید کو رب نے بلایا عرش معلا بنا محلہ دید کو رب نے بلایا حشر تلکنا حشر تلکنا ہوگا کسی کا ایسا آنا جانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا یا نبی بولو یا نبی نظر کرم فرمانا اے حسنین کے نانا اے حسنین کے نانا اللہ رب العالمین جل جلالہ امان والہ واتم برہانہ وآزم شانہ بحمد الثناء مفخر موجودات جانب عظم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دی وچ
ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دا کچھ حصہ تلاوت کرنے شرف حاصل کیتا ہے. دعا کرو اللہ رب العالمین مینوں حق سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے اور او دے تو بعد مینوں اور تانوں او دے تے عمل پیرا ہونے دی توفیق عطا فرمائے. اللہ رب العالمین نے قرآن مجید دے وچ رمضان مبارک کا تذکرہ فرمایا. کدا تذکرہ فرمایا؟ اللہ نے رمضان دا. وقت مختصر ہے. اللہ رب العالمین نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن. رمضان کا مہینہ جس میں قرآن نازل ہوا، جس میں قرآن نازل ہوا. قرآن دے وچ کی ہے انزل فیہ القرآن ہدی للناس. اللہ نے فرمایا قرآن دے وچ ہدایت لوگاں واسطے. قرآن دے وچ کی ہدایت لوگاں واسطے. عزیزان گرامی توجہ کرو. اللہ رب العالمین نے ارشاد فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس وبینات من الہدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصمہ. اللہ رب العالمین نے فرمایا رمضان دا مہینہ جے دے وجہ سے قرآن پاک دا نزول فرمایا، قرآن پاک عطا فرمایا. میرے اور تواڈے لجپال کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العالمین نے قرآن پاک عطا فرمایا رمضان دے مہینے دے وچ. اور رمضان دے مہینے دے وچ آخری عشرے دے وچ عشرے دے وچ لیلۃ القدر دے وچ سونے رب دا اینا پیارا قرآن عطا فرمایا. اینے پیارا مہینے دے وچ قرآن عطا فرمایا. اینے پیاری رات دے وچ قرآن عطا فرمایا. سونے رب قرآن دے وچ ہے کیے خالق کائنات نے ارشاد فرمایا ہدی للناس. اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے دے وچ لوگاں دے واسطے ہدایت ہے، اے دے وچ رہنمائی ہے. خالق کائنات نے ارشاد فرمایا وَبَيِّنَاتٍ مِّنَ الْهُدَى وَالْفُرْقَانِ فَمَنْ شَهِدَ مِنْكُمُ الشَّهْرَ فَلْيَصُمْهُ. اللہ رب العالمین نے فرمایا اے دے وچ ہدایت موجود ہے، اے دے وچ رہنمائی موجود ہے. اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے دے وچ روشن باتاں دی گلاں موجود نے، بڑیاں اچھیاں تے بڑیاں پیاریاں گلاں موجود نے. خالق کائنات نے فرمایا تواڈے وچ جیڑا وی اس مبارک مہینے دا، اس پیارے مہینے دے پاوے اپنی زندگی دے وچ میں انہوں اے مہینہ عطا فرما دیواں، زندگی دے وچ عطا فرما دیواں، اے دے روزے عطا فرما دیواں، اے دیاں برکتاں والیاں راتاں عطا فرما دیواں، اے دا برکتاں والا دن عطا فرما دیواں. تے خالق کائنات نے فرمایا کہ پھر تسی اے دے روزے رکھیا جے. اے دے روزے تواڈے تے فرض نہیں. اے دے روزے تواڈے تے بولو یارو اے دے روزے تواڈے تے فرض نہیں. اللہ رب العالمین نے ساڈے تے روزے فرض فرمائے کہ تسی اے دے روزے رکھنے نے اس مہینے دے روزے. اللہ دی بارگاہ وچ عرض کرنے سونے ربا اے جڑے روزے نے اے صرف ساڈے تے فرض نہیں یا پہلو جڑے ایمان والے سی انہاں تے بھی فرض ہے، پہلو جڑے مسلمان سی انہاں تے بھی فرض ہے. اللہ رب العالمین نے قرآن مجید دے وچ ایدا بھی جواب ارشاد فرماتا. سارے آکھو سبحان اللہ، گج وج کے آکھو سبحان اللہ. عزیزان گرامی توجہ کرو. اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کرنے سونے ربا اے روزے ساڈے تے فرض یا پہلے لوگاں تے بھی فرض نے. خالق کائنات نے ارشاد فرمایا یا
أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے ایمان والیو، اے میرے محبوب دا کلمہ پڑھنے والیو، اے میرے محبوب دے غلاموں، اے میرے محبوب دے نال محبت کرنے والیو، اے میرے محبوب دے اپنا تن من دھن سب کچھ وارن والیو، خالق کائنات نے ارشاد فرمایا تم پر روزے فرض کیے گئے ہیں، تم پر روزے فرض کیے گئے ہیں، رمضان کے روزے فرض کیے گئے ہیں. اللہ رب العالمین نے فرمایا اوہی فرض کیتے نے جنہیں پہلیاں امتاں تے فرض کیتے گئے تھی. جناب آدم علیہ السلام دا وقت آیا، جناب آدم علیہ السلام دی امت تے اللہ نے روزے فرض فرمائے. جناب شیس علیہ السلام دا وقت آیا، اللہ رب العالمین نے جناب شیس علیہ السلام دی امت تے بھی روزے فرض فرمائے. خالق کائنات نے جناب نوح علیہ السلام کو نبوت عطا فرمائی، رسالت عطا فرمائی. جناب نوح علیہ السلام دی امت تے بھی روزے فرض. اللہ رب العالمین دے پیارے نبی جناب ادریس علیہ السلام دا وقت آیا، جناب ادریس علیہ السلام دی امت تے بھی روزے فرض. جناب ابراہیم علیہ السلام دی امت دا وقت آیا، جناب ابراہیم علیہ السلام دی امت تے بھی روزے فرض. اللہ رب العالمین دے پیارے نبی جناب موسیٰ علیہ السلام دا وقت آیا، جناب موسیٰ علیہ السلام دی امت تے بھی روزے فرض. جناب داؤد علیہ السلام دا وقت آیا، جناب داؤد علیہ السلام دی امت تے بھی روزے فرض. جناب یوسف علیہ السلام دا وقت آیا، جناب یوسف علیہ السلام دی امت تے بھی روزے فرض. جناب عیسیٰ علیہ السلام دا وقت آیا، اللہ رب العالمین نے جناب عیسیٰ علیہ السلام دی امت تے بھی روزے فرض فرمائے نے. 1,24,000 کم و بیش انبیاء علیہ السلام اللہ نے جدو نبوت اور رسالت عطا فرمائی. خالق کائنات نے شان عطا فرمائیاں، عظمت عطا فرمائیاں کہ اللہ رب العالمین نے اونا امتاں تے اونا نبیاں رسولہ کے روزے فرض فرمائے. جناب یعقوب علیہ السلام دی امت نے بھی روزے فرض فرمائے. جناب اسماعیل علیہ السلام دی امت نے بھی اللہ رب العالمین نے روزے فرض فرمائے. جدو اللہ رب العالمین کے پیارے محبوب علیہ السلام دی پیاری امت دی باری آئی کہ خالق کائنات نے قرآن دے تذکرہ فرما دیتا اے ایمان والے تواڈے تے روزے فرض نے. خالق کائنات نے فرمایا اے میرے محبوب دے غلاموں تواڈے تے روزے فرض نے. پھر اللہ رب العالمین نے ایمان والیاں دی تشفی واسطے دل دی تسلی واسطے فرمایا کہ اے نہ سمجھنا کہ میں صرف تواڈے تے روزے فرض کیتے نے، میں صرف تواڈے پابند کیتا ہے کہ سحری تو لے کے افطاری تک کھانا پینا کچھ نہیں، جمع نہیں کرنا اپنی بیویاں دے نال. اللہ رب العالمین نے فرمایا نہیں صرف تواڈے تے نہیں بلکہ پہلیاں جڑیاں امتاں گزریاں نے انہاں تے بھی میں روزے فرض فرمائے نے، انہاں تے میں روزے فرض فرمائے نے ساری امتاں تو. پتہ نہیں ساری امتاں تے روزے فرض. خالق کائنات نے ارشاد فرمایا کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون، تاکہ تم پرہیزگار بن جاؤ. کیا بن جاؤ؟ تم پرہیزگار بن جاؤ. ہم دیکھیں تاکہ تسی پرہیزگار بن جاؤ. اللہ رب العالمین کا روزہ رکھن دا مطلب کی مقصد کی خالق کائنات نے فرمایا کہ تسی پرہیزگار بن جاؤ. کی بن جاؤ؟ پرہیزگار. اور اللہ رب العالمین نے سانو رمضان دا مہینہ مبارک عطا فرمایا، سانو رمضان دا مبارک مہینہ عطا فرمایا. میرے آقا نور مجسم شفیع معظم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی روایت ہے جناب سیدنا سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں جدو شعبان دی آخری رات ہوندی سی، شعبان دی آخری رات ہوندی سی
تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم منبر تے جلوہ گر ہو جائے. سبحان اللہ. سارے آقا سبحان اللہ. عزیزان اکرامی توجہ کرو میرے اور دعاٹے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین نے تواڈے تے رمضان دے روزے فرض فرمائے نے, تواڈے تے رمضان دے روزے فرض فرمائے نے. خالق کائنات نے فرمایا اے رحمتاں والا مہینہ, برکتاں والا مہینہ, اللہ دے فضل والا مہینہ, تواڈے تے سایہ فکن ہو رہا وے, تواڈے تے سایہ کر رہا وے. اللہ رب العالمین دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا اللہ رب العالمین نے اس مبارک مہینے دے روزے تواڈے تے فرض فرمائے نے. صبح روزہ رکھنا تواڈے تے فرض فرمایا وے اور رات نو قیام کرنا خالق کائنات نے تواڈے واسطے نفل بنایا ہے. تواڈے واسطے کی بنایا ہے؟ نفل. رات دی عبادت فرض نماز تو علاوہ نفل او جڑی کی ہے اللہ رب العالمین نے مخصوص فرمائی ہے کہ اس مہینے دے وچ نفل نماز رات کو پڑھنی. کی پڑھنی ہے؟ نفل نماز رات کو پڑھنی ہے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تو نفل پڑھو گے, نفل پڑھو گے تو اودا اجر کتنا ہوئے گا؟ توجہ میں اودا اجر اللہ کتنا دے گا؟ عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین نے اس ماہ مقدسہ دے مہینے دے وچ جیڑا مسلمان نفل پڑھے گا, جیڑا مسلمان نفل پڑھے گا, پتر توجہ میرے بارے ٹھیک ہے, توجہ میرے طرف, نفل میری طرف نفل پڑھے گا کہ خالق کائنات نے فرمایا, میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا میرا اللہ انہوں فرضاں دے برابر ثواب عطا فرمائے گا. اس مبارک مہینے دے وچ کدے برابر ثواب فرض ایک دفعہ چیک کرو. اور اگے کی فرمایا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ جیڑا بندہ نفل پڑھے فرضاں دے برابر ثواب, اور جیڑا بندہ اس مہینے دے وچ فرض پڑھے اللہ انہوں 70 فرضاں دے برابر ثواب عطا فرمائے. محبت دے نال 70 فرضاں دے برابر ثواب, نفل پڑھے تے فرضاں دے برابر, اور فرض پڑھے تے اللہ رب العالمین 70 فرضاں دے برابر ثواب عطا فرمائے گا. کیسا مبارک مہینہ ہے, کیسا پیارا مہینہ ہے کہ ہر نیکی دا جڑا ثواب ہے وہ اللہ رب العالمین نے 70 گنا کر دیتا ہے. پھر اللہ رب العالمین نے 70 گنا تو کئی گنا کر دیتا ہے. اللہ رب العالمین نے فرق فرمایا, اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا پھر میرا اللہ اور کتنا کرم فرماتا ہے, میرا اللہ اور کتنا کرم فرماتا ہے. عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا جیڑا بندہ, جیڑا میرا مسلمان, میرا کلمہ پڑھنے والا, میرا امتی کسے دوسرے امتی دی, کسے دوسرے کلمہ پڑھنے والے دی, کسے دوسرے مسلمان دا روزہ افطار کروائے گا, اللہ رب العالمین اس افطار کرواؤن والے نو انہی ثواب عطا فرمائے گا جنہ اس روزہ دار نو عطا فرمائے گا. مسلمانوں میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابہ آپ نے عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سوڑیا محبوبہ ہر بندے کول اینی ہمت نہیں, ہر بندے دے کول اینی ہمت نہیں, ہر بندے دے کول اینا مال موجود نہیں کہ وہ پیٹ بھر کے کھانا کھلا سکے, پیٹ بھر کے اپنے افطاری کروا سکے. میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا میرا امتی, میرا کلمہ پڑھنے والا, میرا غلام روزہ دار دی افطاری کروائے گا اس انداز دے وچ, ایک گھٹ پانی دا دے دے, ایک گھٹ دودھ دا دے دے, ایک کھجور دے نال افطاری کروا دے, اللہ انہوں بھی روزے دار جنہ ثواب عطا فرمائے گا, انہوں بھی روزے دار جنہ ثواب عطا فرمائے گا. اے مبارک مہینہ رمضان دا, محبت دے نال کنیا شانہ نے یار, کنیا عظمتاں نے. روزہ کھلواؤ, روزہ کھلواؤ تے اللہ رب العالمین روزہ دار نو ثواب عطا فرماوندا ہے تے جن نے
روزہ کھلوایا ہے اللہ اونا ہی ثواب انہوں ہی عطا فرماتا ہے اللہ انہوں ہی ثواب انہوں ہی عطا فرماتا ہے اور اگلی گل جیڑا نفل پڑھے اللہ انہوں فرضاں دے برابر تے جیڑا فرض پڑھے اللہ انہوں 70 فرضاں دے برابر ثواب عطا فرماتا ہے اے رمضان بزرگ مہینہ رب سچے فرمایا سب مہینے اندر عالی رتبہ پایا ذکر دعا عبادت جو کوئی اس مہینے کردہ وہ 70 حصے اجر ہے دیندہ او مالک بہروں بردان اے پیارا مہینہ یہ کنیاں شانہ کنیاں عظمتہ نہیں ہے کہ جناب نیکیاں دیاں بارہ ایسا لگیاں نے ایسیاں بارہ لگیاں نے جننے مرضی پھول توڑ لگو جننے مرضی پھول توڑ لگو پھول مکدے ہی نہیں پھول مکدے ہی نہیں انہیاں بارہ بخاری شریف حدیث پاک میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے ہیں کیسی پیاری حدیث پہلوں بندے نو دسیا اے بندیا اے مسلمانہ دھیان کر رمضان دا مہینہ آ گیا تے عبادت کر ذکر کر تے میں ثواب دا ڈھیر لا دینا گا پھر اللہ رب العالمین دے محبوب علیہ السلام دس دینے کہ صرف اتھے ہی رحمت رمضان دی نہیں اللہ دے محبوب علیہ السلام نے فرمایا رمضان دے مہینے دی رحمت اللہ رب العالمین دے عرشاں تے فرشاں ہر پاس رمضان دے مہینے عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اذا دخل رمضان فتحت ابواب السماء میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جب رمضان دا مہینہ شروع ہوندا وے اللہ رب العالمین آسمانہ دے دروازے کھول دیندا وے ایک مقام تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جب رمضان دا مہینہ ہوندا وے اللہ رب العالمین جہنم دے دروازے نو بند فرما دیندا وے کسے بھی جہنم دے دروازے نو کھلا نہیں رہن دیندا اور پھر بے حساب جہنمیاں نو خالق کائنات جہنم دے وچوں آزاد فرماوندا وے اگئی میرے آقا کریم علیہ السلام نے فرمایا جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماوندے نے میرے آقا کریم علیہ السلام نے فرمایا اللہ رب العالمین رمضان دے مہینے دے وچ جنت دے دروازے کھول دیندا ہے جنت دے دروازے بولو نا یارو جنت دے دروازے کھول دیندا ہے جنت دے دروازے کھول دیندا ہے خالق کائنات جہنم دے دروازے بند اور جہنم دے وچوں جہنمیاں نو آزادی اور پھر اللہ رب العالمین جنت دے دروازے کھول دیندا جنت دے دروازے بولو یارو جنت دے دروازے کھول دیندا اگلی حدیث سنو اسی تے آگے کوئی تیاری نہیں کیتی کیونکہ رمضان دا مہینہ آ گیا لاگے آ گیا تے میرے آقا کریم علیہ السلام رمضان دی بڑی تیاری فرماندے ہوندے سی رمضان دی بڑی تیاری فرماؤندے ہیں اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماؤندیاں نے
میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام شعبان دے وچ رمضان دی تیاری فرماؤندے سن. تیاری کیویں فرماؤندے سن؟ کدی کدی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام شعبان دے پورے مہینے دے روزے، کدی کدی آخری 15 دناں دے روزے، پھر عبادت کرن دی ترغیب، قرآن پاک دی تلاوت دی ترغیب زیادہ، تاکہ جو رمضان دا مہینہ آوے تے عادت بڑھ چکی ہوئے، روزے بھی رکھیے، قرآن بھی پڑھیے، نفل بھی پڑھیے، فرض بھی پڑھیے، تے پڑھ کے جو رمضان دا مہینہ مکے تے ساڑیاں نیکیاں دے پہاڑ بڑھے، ساڑیاں نیکیاں دے پہاڑ بڑھے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام اسی مسلمانہ دی تیاری کی ہے، ذرا غور کرو. ساڑی تیاری کی ہے، ساڑے تاجرہ دی تیاری کی ہے. جناب فروٹ سٹور کر لو، سبزیاں سٹور کر لو، کریانے دا سودا سٹور کر لو، کپڑے مہنگے کر لو، روک دیو تاکہ جو رمضان دا مہینہ آئے گا پھر مہنگے بیچاں گے، پھر مہنگے بولو نا یارو، پھر مہنگے بیچاں گے، پرافٹ زیادہ ہوئے گا. کہ اللہ رب العالمین نے فرمایا ذخیرہ اندوزی اللہ نے منع فرمائی. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ذخیرہ اندوزی کسی بھی قسم دی منع فرمائی، لیکن وہ کیسا بدبخت مسلمان ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والا ہے، جیڑا اللہ دی رحمتاں دے مہینے دے وچ، اللہ دے رحمتاں برکتاں دے مہینے دے وچ او ایڈا غفلت وچ پے گیا، اس مال نو اکٹھا کرنے وچ پے گیا کہ انہیں مسلماناں تے ظلم شروع کر دیا. اے ظلم ہی ہے نا، اے ظلم ہے. تے جڑے غیر نے انہوں نے کی کیتا، اپنے تہواراں تے چیزاں سستیاں کرتیاں، سیلہ لا دیاں تاکہ ماڑا بھی لوے تکڑا بھی لوے، ماڑا بھی استعمال کرے مستفیض ہوئے تے تکڑا بھی لوے. کہ اسی کیتا جناب، اسی جناب علی اپنا پرافٹ زیادہ لین تے اسی جناب وہ فروٹ بھی مہنگا کرتا، سبزیاں مہنگی کرتی، کپڑے بھی مہنگے کرتے، تے پھر وہ وکدا نہیں تے پھر ہوندا کی ہے، پھر انہوں سٹ دے، انہوں سٹ دے. ایک ایسا ظلم ہے. اور ایک گل اور سن لو، جے اس مہینے دے وچ نیکی دا اللہ 70 گنا اجر دیندا نا، تے گناہ دی سزا بھی اللہ 70 گنا ہی دیندا ہے. اے بھی ذہن رکھو، اے نہیں کہ اس مہینے جناب موجاں کرو. اللہ نے قاعدہ قانون بیان کرتا، میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ایک قاعدہ بیان کر دیتا کہ اے دے وچ چنگا کام کرو تے اللہ 70 گنا زیادہ ثواب عطا دیندا ہے، تے جے اے دے وچ اللہ نو ناراض کرو تے پھر کی ہوندا ہے؟ بولو نا یارو، پھر کی ہوندا ہے؟ پھر اللہ گناہ بھی 70 دیندا ہے. اللہ گناہ نہیں 70 دیندا، تو پھر ایسا گناہ جے دے وچ مخلوق خدا نو پریشان کیتا جائے، مخلوق خدا دے منہ دے وچ لقمہ کھویا جائے، مخلوق خدا دی جڑی خوراک ہے اونوں مہنگا کیتا جائے. اے تے گناہ ہی ایسا ہے کہ اللہ رب العالمین اس ظلم نو معاف نہیں فرماتا، اس ظلم نو معاف نہیں فرماتا. ظلم ایسی ہے. ہن دیکھو ذرا غور کرو، اے میں تانوں دسیا ہے کہ ساڈیاں تیاریاں کہ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی تیاری کیسی تھی کہ سارا شعبان دا مہینہ اللہ دی عبادت وچ، روزیاں وچ، تے میرے اللہ دی تیاری کیسی ہے محبت نال. سبحان اللہ، گج وج کے آکھو سبحان اللہ. عزیزان گرامی توجہ کرو، میرے اور دعا دل اجبال کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا. جناب سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ راوی نے میرے اور دعا دل اجبال کریمہ کا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا اللہ رب العالمین پورا سال جنت نو سجاؤندا رہندا ہے. فرشتیاں دی ڈیوٹی لگ جاندی ہے کہ جنت نو سجاؤ. 11 مہینے جنت نو سجایا جاندا وے، اللہ رب العالمین دی جنت نو سجایا جاندا وے. جدوں رمضان دا مہینہ ہوندا ہے او دے دروازے کھل جاندے نے، او دیاں رحمتاں دے دروازے کھل جاندے نے، او دیاں برکتاں دے دروازے کھل جاندے نے. مسلمانوں ذرا غور کرو، اللہ رب العالمین دی جنت پہلو ہی بڑی سونی ہے، اللہ رب العالمین دی جنت پہلو ہی بڑی با کمال ہے. خالق کائنات دی جنت دے درخت بڑی عالی شان نے، اوتھے دا ماحول پہلو ہی بڑا عالی شان ہے، اوتھے دا موسم پہلو ہی بڑا عالی شان ہے، اوتھے دیاں گلاں باتاں پہلو ہی بڑیاں عالی شان نے. میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو رمضان دا مہینہ شروع ہوندا ہے، رمضان دے دن اور رات شروع ہوندے نے، اللہ رب العالمین جنت دے وچ ایک ایسی ہوا چلاوندا ہے
جنت دے وچ ایک ایسا موسم چلا دیندا ہے جے نال جنت دے وچ بہار ہی بہار ہو جاندی ہے، دلاں نوں خوش کرن والی ہوا چلدی ہے، حورین نوں خوش کرن والی ہوا چلدی ہے تے حوراں پھر اللہ رب العالمین دی بارگاہ دے وچ عرض کردیاں نے سونیا ربا جڑے تیرے بندے روزہ دار نے، جڑے تیرے بندے روزہ دار نے، تیری رضا واسطے روزہ رکھ دے نے، تینوں راضی کرن واسطے روزہ رکھ دے نے، سونے ربا انہاں نوں ساڈا شوہر بنا دے، انہاں نوں ساڈا شوہر بنا دے تے انہاں نوں شوہر بناون تو بعد سونے ربا پھر ساڈے تے کرم کری، انہاں نوں ویکھ کے ساڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جا۔ گل سمجھن والی گل سمجھن والی ہے کہ حوراں کی آکھدیاں نے یا اللہ اے جڑے روزے دار نے انہاں نوں ساڈا شوہر بنا، انہاں نوں ساڈا شوہر بنا۔ ہن شوہر بیوی نوں پسند آوے یا نہ آوے، شوہر ہی او دی شکل انہوں سونی لگے یا نہ لگے، شوہر ہی ہے، ٹھیک ہے جی شوہر ہی ہے نا، پر جنت دیاں حوراں آکھدیاں نے اللہ دی بارگاہ وچ سونے ربا جڑے روزے دار ہون تیری رضا واسطے روزے رکھن والے ہون، سونے ربا جدوں انہاں نوں ساڈا شوہر بنائی کہ انہاں نوں ایڈا سونا بنائی، انہاں نوں ایڈا سونا بنائی کہ انہاں نوں جدوں اسی ویکھیے تے ساڈیاں اکھاں ٹھنڈیاں ہو، ساڈیاں اکھاں ٹھنڈیاں ہو جان، یعنی انہاں نوں نین نقش ایسے دیں گے، انہاں نوں سونے ربا سونا بنائے کہ انہاں نوں ایسا حسن عطا فرمائی کہ جڑیاں ساڈیاں اکھاں نے حوراں دیاں اکھاں ٹھنڈیاں ہو جان، تے پھر اللہ دی بارگاہ وچ عرض کردیاں نے سونیا پھر انہاں نوں بھی ایسی نظر عطا فرمائی جدوں سانوں ویکھن تے پھر انہاں دیاں اکھاں بھی ٹھنڈیاں ہو جان، انہاں دیاں اکھاں بھی ٹھنڈیاں ہو جان۔ اے کیڑے مہینے دیاں برکتاں نے؟ بولو نا یارو، رمضان دے مہینے دیاں برکتاں تے ساڈیاں تیاریاں، بولو نا یارو ساڈیاں تیاریاں کوئی نہیں، ساڈیاں تیاریاں کوئی نہیں، اسی نفل پڑھن دی تیاری کوئی نہیں کیتی، اسی قرآن پاک پڑھن دی تیاری کوئی نہیں کیتی، اسی جناب علی درود پاک پڑھن دی تیاری کوئی نہیں کیتی، اسی نماز فرض پڑھن دی تیاری کوئی نہیں کیتی، تیاری کوئی نہیں کیتی۔ پہلے رمضان دے فجر دے وچ جناب دیکھو کتنی تعداد ہوندی، کتنی تعداد ہوندی، پھر زور دے وچ کتنی تعداد، پھر اثر وچ کتنی تعداد، پھر تراویح وچ کتنی تعداد، تے پھر جدوں 4-5 دن گزرنے دے تے پھر ماحول ٹھنڈا پی جانا ہے، ماحول ٹھنڈا پی جانا ہے۔ اے ماحول ساڈا ٹھنڈا پیندا ہے، اللہ دی رحمت دی برسات ٹھنڈی نہیں پیندی، اے ساڈیاں کمزوریاں نے، ساڈیاں نالائکیاں نے کہ اسی جناب علی رمضان دے مہینے نہ پہلو تیاری نہ بعد دی تیاری نہ درمیان دی تیاری، او جڑا اسی اونے ہاں نا، جڑا اسی پہلیاں ڈیٹاں میں چاہنے ہیں یا آخری ڈیٹاں میں چاہنے ہیں، وہ بھی اللہ دا خاص فضل و کرم ہے، جی اللہ وہ بھی ساڈے تے چھڑ دیندا تے اسی وہ بھی کوئی نہیں سی آنا سی، ٹھیک ہے جی۔ اس واسطے میرے دوستو بزرگوں رمضان دا مہینہ آ گیا ہے، رمضان دا مہینہ آ گیا ہے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دا طریقہ کی سی کہ رمضان شعبان دے آخری دناں وچ روزہ، شعبان دے آخری دناں وچ روزہ، اور بندہ کہندا ہے کہ جناب میں ماڑا ہو جاؤں گا، میں ماڑا ہو جاؤں گا، روزہ رکھیا تے میں ماڑا ہو جاؤں گا، بنے گا کی جناب علی میں تے کمزور ہو جاؤں گا، میں تے بیمار ہو جاؤں گا، روزہ نبھدا نہیں۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ آکھدا نا میں کمزور ہو جاواں گا، میں ماڑا ہاں اللہ مینوں تکڑا کر دے، میں بیمار ہاں اللہ مینوں صحت عطا فرما دے، تے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صوموا تصحوا، روزہ رکھو اللہ تانوں صحت عطا فرمائے، روزہ رکھو اللہ تانوں، بولو نا یارو روزہ رکھو اللہ تانوں صحت عطا فرمائے۔ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی گل نہ غلط ہو سکتی، نہ جھوٹی ہو سکتی تے نہ گل ہولی ہو سکتی، ٹھیک ہے نا۔ گل ہولی دا مطلب کی ہے کہ کتے وہ گل لگے کتے نہ لگے، بیمار رکھے، بیمار رکھے، پھر دنیا وچ جڑی بڑی بڑی بیماری ہے کینسر، او دا مریض رکھے، اللہ رب العالمین اس کینسر والے مریض نو شفا عطا فرمائے۔ کیونکہ اسی مسلمان جڑی ہیں اسی مسلمان اسی بس او
کہندے ہیں کہ دتیاں جڑیاں نہ دتیاں او کھائیے بس او بھی ایویں دیاں کھائیے چوپڑیاں بھی ہون تے دو بھی ہون تے اسی نہ آٹا گنیے تے نہ گھیو لے آئیے تے نہ اگ باڑیے لیکن اللہ رب العالمین نے غیر مسلمہ دے کولوں یہ تحقیقاں کروائیاں کہ میرے محبوب دیاں جڑیاں گلاں نے نا تحقیقاں کرو تسی بھی سمجھو تے میرے محبوب دے کلمہ پڑھن والے غلاماں نوں بھی سمجھاؤ کہ جیڑا حضور نے فرمایا ہے نا کہ روزہ رکھو اللہ تانوں صحت عطا فرما دے گا کہ جدو جاپانی سائنسدان نے تحقیق کی نا انہیں آکھیا 20 دن کنے دن بولو نا یارو کنے دن 20 دن صبح تو لے کے شام تک روزہ رکھے روزے تو مراد یہ روزہ میں کھنڈے آمد صبح تو لے کے شام تک 17-18 گھنٹے کچھ کھائے نہ پیئے اللہ رب العالمین نے ساڈے جسم دے وچ او سسٹم رکھیا ہویا ہے جدوں اسی خوراک نہیں کھاندے کھانا نہیں کھاندے پانی نہیں پیندے تے پھر ساڈا جسم کی کردا ہے او اپنے آپ نو کھانا شروع کر دیندا ہے تے پھر کنوں پہلو کھاندا ہے پہلو اس شے نو کھاندا ہے جیڑا بیمار جیڑی شے بیمار ہوے جیڑا اندر زخم ہوے جیڑی اندر فالتو شے ہوے ساڈا جسم اونوں کھاندا ہے جدوں 17 18 یا 20 دن اونوں روزہ رکھو گے تے اللہ شفا عطا فرمائے گا بیماری مٹا دے گا اور جب پورا مہینہ روزہ رکھو گے تے اللہ بیماریاں بھی دور کر دے گا جسم دیاں بیماریاں بھی دور کر دے گا اللہ دل دیاں تے روحانی بیماریاں بھی دور کر دے گا روزہ دا کی مطلب ہے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ نے فرمایا روزہ اسی اس واسطے نہیں تہاڈے فرض کیتا کہ تسی پریشان رہو تکلیف وچ رہو بھوکے پیاسے رہو خالق کائنات نے فرمایا اس واسطے روزے فرض کیتے نے کہ تسی متقی پرہیزگار متقی پرہیزگار ہو جاؤ اللہ رب العالمین میری اور تہاڈی حاضری میں اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے وما علینا الا البلاغ المبین پہلے اگلی صفحہ مکمل فرما لو جڑے چھوٹے بچے نے انہاں نوں سائیڈ تے بھیج دیو اور بڑے جڑے دوست نے انہاں کی گزارش ہے کہ پہلو اگلی صفحہ مکمل فرما لو